میرا محمد مدینے والا جواب دے سلام سن دے۔ میرا محمد مدینے والا جواب دے سلام سن دے۔ جیڑھی بھی بولی دے وچ پکارو نوکراں دی تمام سن دے۔ جیڑھی بھی بولی دے وچ پکارو نوکراں دی تمام سن دے۔ بھاویں دنیا دے جیڑے کونے تے بہ کے بھیجو درود لوگوں، او ہر دی بولی نو جاندا ہے، او ہے کسے دا کلام سن دے۔ او ہر دی بولی نو جاندا ہے، او ہے کسے دا کلام سن دے۔ لوگ ڈیندے جو ہن سنڑے جاوید تیبہ دے رائیاں نو، لوگ ڈیندے جو ہن سنڑے جاوید تیبہ دے رائیاں نو۔ میرا ایمان مدینے والا سب دے بھیجے پیغام سن دے۔ میرا ایمان مدینے والا سب دے بھیجے پیغام سن دے۔ میرا محمد مدینے والا جواب دے سلام سن